لو جی ناظرین، السلام علیکم۔ اج دا ساڈا اک چھوٹا جیہا مرکزی کردار ایہہ وا کہ ہر پاسے بوہڑ ای بوہڑ ہوندے، ہر پاسے بوہڑ ای بوہڑ ہوندے۔ کہندا اوہ بچے جنہاں نوں اوہناں دے ماں پیو جنم کے تنگ آئے ہوندے سی، سگوں الٹا ای اوہناں دے بارے ایہہ وی آکھدے کہ ایہہ کئے جمی چھوڑیا اے، چنگا سی جے بوٹا وٹا جمی چھوڑنے، کسے کم تاں آؤندا۔ کہندا اے کہ اگر اسی کتے کو درخت لا دیندے تے اوہ ساڈے کم آؤندا، ایہہ بچہ اسی کی جم کے کیتا اے۔ ایہو جیہے بچیاں نوں لوکی مولوی عبدالمجید ملنگ جی دے مدرسے وچ زیوری سٹ جاندے سن کہ مولوی جی صبح سویلے سرگی ویلے اوہناں بچیاں دے گھراں ول نوں جاندے، بوہے کھڑکا کے اوہناں بچیاں نوں اٹھا کے جہلم دریا دے دندے اپنے مدرسے ول لے جاندے تے بچیاں دی ٹولی اگے اگے جا رہی ہوندی تے مولوی جی پچھے پچھے۔ گلیاں چوں گزردیاں سارے بال اللہ ہو اللہ جی، اللہ توں، اللہ حق تے دنیا کوڑ، اللہ سچ دا اچی اچی آوازاں وچ ورد کری جاندے۔ اوہناں طالب علماں چوں کسے اک نے مولوی جی توں اک دن سوال کیتا، مولوی جی، سارے ای لوکی ڈاکٹر کیوں نہیں بن جاندے؟ سارے ای لوکی انجینئر کیوں نہیں بن جاندے؟ مولوی صاحب اوس ویلے چپ رہے تے اکدم اوس بچے نوں جواب نہ دتا۔ آپ رحمت اللہ علیہ اوہناں دے نال ٹردے رہے کہ ٹردے رہے تے ٹردیاں ٹردیاں اک جیہی تھاں توں گزرے جتھے اک وڈا سارا بوہڑ، جیہنوں اردو دے وچ برگد آکھیا جاندا اے، اوہدا درخت سی۔ تے راولپنڈی توں لاہور جاندیاں جہلم شہر جاون لئی کھبے پاسے جادو موڑ توں مشین محلہ روڈ شروع ہوندا اے، جو جہلم شہر دے مرکزی شاندار چوک وچ جا کے مکدا اے۔ مشین محلہ روڈ دا نواں ناں میاں محمد بخش روڈ رکھیا گیا اے۔ کہندا شہر جہلم منگلا ڈیم بنن توں پہلاں لکڑی دی وڈی منڈی سی۔ آزاد کشمیر دے علاقیاں چوں جہلم دریا راہیں رکھاں دے وڈے موٹے تنے گھلیا کپ کے جہلم دریا وچ اتار دتے جاندے تے اوہ تنے یا لکڑی دیاں گیلیاں رڑھ کے جہلم شہر دے لاگے دریا دے کنارے آ لگدیاں سن۔ اوہناں گیلیاں نوں مزدور دریا چوں باہر کڈھ کے شہر جہلم دیاں سڑکاں اتے لے آؤندے تے آرا مشیناں ول ریڑھ کے لے جاندے۔ اوہ مزدور اچی اچی بولدے تے ردھم بھرے انداز وچ اے ہا ہا، اے ہا، اے ہا دیاں آوازاں کڈھدے۔ ایہہ نظارہ ویکھن والا ہوندا۔ شہر وچ لکڑ کپن تے چیرن لئی کنیاں ای آرا مشیناں سن، جنہاں مشیناں دے ناں اتے مشین محلہ نمبر 1، مشین محلہ نمبر 2 تے مشین محلہ نمبر 3 کہ اس طرح کئی نام رکھے گئے۔ کہ جیہدے وچ محلہ نمبر 2 وچ اک وڈا سارا بوہڑ دا رکھ سی۔ مولوی جی اوتھوں لنگھ رہے سی۔ آپ رحمت اللہ علیہ بچیاں نوں اوہدے تھلے کھڑا کیتا تے اتاں ول اشارے کر کے اوہناں نوں پچھن لگے، ایس بوہڑ ول دھیان نال ویکھو تے مینوں دسو کہ ایس بوہڑ اتے کنے کو پھل لگے نیں؟ ایس بوہڑ تے کنے کو پھل لگے نیں؟ بچے سر اتاں کر کے بوہڑ ول حیرانی نال ویکھن لگ پئے۔ نکے نکے پھلاں دے نال سارا بوہڑ بھریا ہویا سی۔ بچے مولوی جی نوں آکھن لگے، مولوی جی، ایہہ تاں ہزاراں سگوں لکھاں دی گنتی وچ پھل لگے ہوئے نیں۔ مولوی جی آکھن لگے، جے کر ایہہ سارے دے سارے پھل زمین اتے کھلر جاون تاں ایہہ سارے ہی ساری دنزوری بوہڑ بن جاسی؟ دسو ہاں کہ بنے گی کہ نہیں بنے گی؟ منڈے بولے، جی مولوی جی، انج ای اے، ایہہ تاں ایس طرح اے کہ مولوی جی، ایہناں لکھاں پھلاں چوں کوئی اک ادھ ای پھل مڑ بوہڑ بندا ہووے گا، باقی دے سارے پھل قدرت دے نظام وچ کھپ جاندے نیں۔ انج ای لکھاں انساناں چوں کوئی اک ادھ ای ڈاکٹر یا اک ادھ ای انجینئر بندا اے۔ اللہ دا ولی وی لکھاں چوں کوئی اک ای ہوندا اے۔ کہ اوہناں بچیاں نوں علم دیون دا اک پریکٹیکل طریقہ سی۔ اوہناں بچیاں چوں کئی بچے بڑے اعلیٰ عہدیاں تے اپڑے، کئی بچے میجر اتے کرنل بنے۔ ایہہ اوس ملنگ دی تعلیم و تربیت دا اک بہت ہی نرالا تے سوہنا ڈھنگ سی۔ ملنگ مرحوم نے اپنی ساری حیاتی مخلوق خدا دی بھلیائی لئی خرچ کیتی۔ اگوں اوہناں دے شاگرد عزیز بھا جی سجاد حسین شاہ مجیدی وی اوہناں دے پیراں دیاں لائیاں نقش قدم اتے ٹردے رہے۔ کہندا کہ اک پپل اتے دوجا بوہڑ۔ پنجاب اتے سندھ دے دو درویش رکھ درخت نیں۔ بوہڑ نوں انگریزی بنین ٹری آکھدے نیں، کیوں جے ایہناں بوہڑاں تھلے بنیے وپاری اپنے تھڑے جما کے وپار کردے سن۔ لفظ بنین توں بنین بنیا اے۔ عظیم پنجابی صوفی شاعر سید وارث شاہ صاحب فرماؤندے نیں، وارث شاہ او سدائی جیوندے، جنہاں کیتیاں نیک کمائیاں۔